يا رسول الله میرے دکھیاں دے پھیرا پا یا رسول اللہ میرے دکھیاں دے پھیرا پا اکھاں ترس دیا انجو برس دیا اکھاں ترس دیا انجو برس دیا اوکھا ہویا نمانی دسا نبی اوکھا ہویا نمانی دسا یا رسول اللہ میرے دکھیاں دے پھیرا پا تے بلایا نبی اکواری تے در تے بلایا رسول اللہ میرے دکھیاں دے پھیرا پا تیرے ہجرے چ دل مجبور ہو دکھایا نبی اک واری تے مینوں واسطہ حسن حسین دا اک واری تے مکھ دکھایا نبی اک واری تے مکھ تینوں واسطہ غوثل اعظم دا اک واری تے مکھ دکھایا نبی اک واری تے مکھ تینوں واسطہ خواجہ معین دا واری تے مکھ وکھایا نبی تینوں واسطہ پیر منظور شاہ پیر سید ظہور شاہ دا اک واری تے مکھ وکھایا نبی اک واری تے مکھ وکھایا رسول اللہ میرے دکھیاں دے پھیرا پا وچ نبیاں تے کوئی تیرا ثانی وی نہیں وچ نبیاں تے کوئی تیرا ثانی میں جا وچ نبیاں تے کوئی تیرا ثانی وی نہیں کیتی ہر شان تے کسے مہمانی وی نہیں صدقہ حسنین دا دارا دے صدقہ حسنین دا سہارا دے جہر دا اک واری تے مکھ وکھایا نبی واری تے مکھ وکھایا رسول اللہ میرے دکھیاں دے پھیرا پا